حرم علل ارض التاکل الاجساد فنبی اللہ حی و یرزق الانبیاء حیات قبور انبیاء جڑے نے اپنی قبراں دے وچ زندہ ہوندے نے ایک قبراں دے وچ زندہ نے نبی اپنی قبر دے وچ زندہ نے نبی زندہ نے الانبیاء احیاء فی قبورہم یصلون جڑے نے اپنی قبراں دے وچ زندہ نے قبراں دے وچ زندہ نے نبی اپنی قبراں وچ زندہ نے تے زندہ دے کولو پردہ جڑا وے لازمی ہے پردہ لازمی ہے تے اے نبی دے غلام نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے میں انہاں دے کولوں اے پردہ جڑا وے کردی رہی ہاں پردہ کردی رہی ہاں میں گنبد خضرا تے جانی ہاں پتہ چلیا اس کائنات تے نبی جنہاں دا تعلق نبیاں نال ہو گیا رب نے انہاں تے بھی کرم کر دیتا